السلام علیکم۔ میں اپنے ویکھن آلیاں، چاہن آلیاں نوں میسج دینا چاہندا۔ بڑا پیارا جیہا میسج ہے کہ ساڈے پنجاب دے وچ اج وی کجھ ایسے لوک اگے ہے نیں کہ جیہڑے اگانہہ ودھن دا، اپنی اک مثال بنان دا جذبہ رکھدے نیں اور اپنے پنجاب دا، پاکستان دا اچھے لفظاں دے وچ نام روشن کرنا چاہندے نیں۔ میں اکثر سوشل میڈیا دے اتے، فیس بک دے اتے، یوٹیوب دے اتے میں ویکھدا رہندا ساں۔ سیالکوٹ ڈسکے دے تحصیل دے وچ اک پنڈ ہے ویر والا، میانوالی بنگلے دے قریب ویر والا پنڈ ہے۔ اکثر میں فیس بک دے اتے ویکھدا رہندا ساں کہ اس پنڈ دے جیہڑے نوجوان نیں، منڈے نیں، ینگ جنریشن، یوتھ، بڑے جوش و جذبے دے نال بڑا خوبصورت کم کردے نیں۔ امید ویلفیئر فاؤنڈیشن، اوہناں نے کی کیتا کہ جیہڑے لوک اپنے بچیاں نوں پڑھانا چاہندے نیں اور بچے پڑھنا چاہندے نیں، اوہناں بچیاں نوں سہولیات جیہڑیاں نیں فراہم کیتیاں نیں، تاکہ اوہناں بچیاں نوں تعلیم توں محروم نہ رکھیا جائے اور آؤن والے وقت دے وچ ایہہ ساڈا روشن مستقبل نیں۔ اور دوسرا، صحت دے حوالے دے نال امید ویلفیئر فاؤنڈیشن آلیاں نے کی کیتا کہ کھیل دے میدان، مثال طور تے گراؤنڈ، ایہناں فیر جم قائم کیتی اور غیر نصابی سرگرمیاں دیگر جو وی صحت دے حوالے دے نال، فار ایگزامپل، اگر کسے نوں بلڈ دی ضرورت ہوندی ہے تے اوہ اوتھے پورا پہنچدے نیں، بلڈ وغیرہ اور دیگر جو وی ضروریات۔ قابل تعریف ہووے، جیہڑا داد دا مستحق ہووے، اگر اسی اوہدی تعریف نہیں کردے تے میں سمجھنا بڑی وڈی کنجوسی ہے۔ امید ویلفیئر فاؤنڈیشن دے وچ ودھ چڑھ کے حصہ لین والے اوورسیز پاکستانی، چاہے اوہ سعودیہ نیں، عمان نیں، قطر نیں، گلف نیں، یورپ نیں، کسے وی ملک دے وچ نیں، کسے شہر دے وچ نیں، امید ویلفیئر فاؤنڈیشن دے وچ بڑا اہم رول جیہڑا ہے، بڑا اہم کردار، اور باہر رہن والے پردیسی جیہڑے نیں، اوہ اپنے اخراجات دے وچوں، اپنے خرچیاں دے وچوں بچا کے ایہدے وچ یعنی کہ ودھ چڑھ کے حصہ لے رہے نیں۔ جس طرح کہ مینوں محترم دس رہے سن کہ جیہڑی اج جنازہ گاہ دی صبح ایہناں نینہہ رکھی ہے، بنیاد رکھی ہے، اوہدے وچ اک ماں جی ہوری نیں، اوہناں سونا بھیجیا، زیور بھیجیا۔ پنڈ ویر والا دے وچ ایڈی لگن دے نال کم ہو رہیا کہ اک مثال آؤن والے وقت۔ ویر والا دی امید ویلفیئر فاؤنڈیشن آلیاں نے کی کیتا کہ خدمت خلق دے وچ یتیم و مستحق بچیاں، جنہاں دا کوئی والی وارث نہیں، لیکن اگر ہے وی نیں تے اوہ اینے جوگے نہیں، پس پردہ، ظاہری طور تے وی اور چھپ کے وی، جیویں جیویں اوہناں دی مدد کر سکدے نیں، کر سکدے نیں۔ اور بچیاں دی، یتیم بچیاں دی شادی کیتی اور مستحق بچے جیہڑے تعلیم توں محروم نیں، اوہناں دی تعلیم دا بندوبست کیتا۔ اور اس توں علاوہ صاف پانی دے اٹھ بور، مطلب جس طرح مسجداں دے کول نیں محترم؟ جی، مسجداں چ۔ مسجداں دے وچ، اور دسدے ہن پئے میرے محترم کہ شاید چرچ دے کول، چرچ دے وچ، یعنی کہ تفریق نہیں کیتی۔ میں اس گل توں بڑا خوش ہاں۔ اکثر میں ویکھدا رہندا ساں فیس بک دے اتے، اور میں بڑا متاثر ساں ایہناں دی اس کارکردگی توں، ایہناں دی اس لگن توں، اس لگاؤ توں، اس محنت توں۔ اور میرا دل کردا سی کہ میں اس پنڈ جا کے، ویر والے جا کے خود ایہہ ماحول دیکھاں کہ جنہاں نے اقلیتاں نوں وی اس دوڑ دے وچ، اس محنت دے وچ پچھے نہیں چھڈیا، کوئی فرق نہیں رکھیا اور ساریاں نوں برابر دے، یعنی کہ جس طرح دے حقوق ساریاں نوں ملنے چاہیدے نیں، کوئی اوہناں دے وچ اونچ نیچ نہیں رکھیا۔ اس واسطے میں سارے ویر والے دی جیہڑی یوتھ ہے اور امید ویلفیئر فاؤنڈیشن، اوہناں ساریاں نوں خراج تحسین پیش کرنا۔ اللہ دی ذات ایہناں نوں دن دگنی رات چگنی ترقی دے اور ایہناں نوں ایسے طرح دل لا کے محنت کرن دی مزید۔ ایہدے وچ سپریم کونسل دے وچ جناب محترم ماسٹر محمد نواز ہنجرا صاحب، اوہناں دے نال آصف مشتاق ہنجرا صاحب، جناب محترم آصف رحمت ہنجرا صاحب اور قاری عارف ہنجرا صاحب، حال مقیم یونان، فی الوقت پاکستان توں، جناب محترم ذیشان ذکا ہنجرا صاحب اور عثمان علی ہنجرا صاحب اور چیف ایڈوائزر جناب محترم چوہدری ناصر محمود ہنجرا صاحب اور صدر محترم جناب محترم تبسم اسحاق ہنجرا صاحب اور اوہناں دے نال جنرل سیکرٹری جناب محترم معظم اعجاز ہنجرا صاحب، میڈیا ایڈوائزر جناب محترم سمیع اللہ ہنجرا صاحب اور بلڈ بینک دے مینجمنٹ جیہڑے نیں جناب محترم عمیر قیصر ہنجرا صاحب، ایہناں ساریاں نوں میں خراج تحسین پیش کرنا اور سلام پیش کرنا۔